تے تیسرا بندہ کیڑا ہے؟ تیسرا بندہ ہوئے میرے پیغمبر فرماندے نے جڑا نماز پڑھدا ہے، نماز پڑھ کے اپنی جگہ دے اتے ہی بیٹھا رہندا ہے۔ سنیے جے میرے پیغمبر نے کی فرمایا ہے، او دے واسطے جڑے رب دے ملائکہ نے کیڑی کیڑی دعا کردے نے، جڑی سنیا جے تے رب دے نوری ملائکہ کی دعا کر دینے۔ فرمایا میرے پیغمبر نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون، جڑا بندہ نماز پڑھدا ہے اپنی جگہ دے اوتے بیٹھا رہندا ہے تے دعا کردا رہندا ہے، اذکار کردا رہندا ہے تے جنی دیر اذکار کردا ہے انی دیر رب دے ملائکہ دے واسطے دعا کردے رہندے نے۔ تو دعا کی کردے نے؟ دعاواں بڑیاں کمال دیاں دعاواں نے، این دیاں دعاواں قاری صاحب بھی نہیں جے کر سکتے، خطیب صاحب بھی نہیں جے کر سکتے، جڑے رب دے ملائکہ جڑی دعا کر دیندے نے نا او دے واسطے، تے این دیاں دعاواں کوئی نہیں جے کردا۔ تے رب دے ملائکہ کی آندے نے؟ رب دے ملائکہ ہاتھ چوک کے بیٹھ جاندے نے، این دعا کردے نے اللہم ارحمہ، حوالے دا ذمہ دار ہے انشاءاللہ اللہ دی مہربانی دے نال، حوالے دا ذمہ دار ہے تے رب دے ملائکہ کی دعا کر دینے اللہم ارحمہ، اللہ اے بندے واسطے رحمت نزول فرما دے، ربا اس بندے واسطے رحمت نزول فرما دے، اللہم ارحمہ، اللہ دے تے رحمت نزول فرما دے۔ تو دوسری دعا کی کر دینے ملائکہ مغفر لہو، اللہ بندے نو معافی کر دے۔ کون پیا کہندا ہے؟ رب دی نوری ملائکہ بھی کی آندے نے اللہم مغفر لہو، اللہ بندے نو معافی کر دے۔ تیسری دعا کی کر دے نے اللہم تب علی، اللہ بندے دی توبہ بھی قبول کر لے۔ اے تین دعاواں کر دے نے، رحمت بندے دے اتے کر دے، انو معافی کر دے، تے دی توبہ بھی قبول کر لے۔ اللہ اکبر۔ اللہ تے چوتھی دعا کی کر دینے اللہ انہوں سلامتی نہ جنت تا داخلہ بھی عطا کر دے۔ یہ تیسرا بندہ ہے جڑا نماز پڑھ دا ہے، نماز پڑھ کے اپنی جگہ تے بہ کے اذکار کر دا ہے۔